الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلوات و علیہ وعلیٰ بہی فی حضی ساعت و فی کل ساعت من ساعت لیل و نہار ولین و حافظن و قائدن و نصرن و دلیلن وائنن حتاؤ تسکنہ ورزق تاؤن وتمتہو فیہاؤ طویلا. اللہم صلی علی محمد و آل محمد. یا مولتی یا سیدت و غیسینی یا رحمان و یا رحیم بے حکے بسم اللہ الرحمن الرحیم. یا رحمان و یا رحیم بے حکے بسم اللہ الرحمن الرحیم. مالک اللہ عظیم عبادت قبول فرما. حاضرین مجلس گناہ معاف فرما. بانیان مجالس دے جتنے مرحومین ٹر گئے مالک اللہ اس ذکر پاک دے صدقے انہوں دے درجات بلند فرما. جس جس عزادار نے اس ذکر پاک وچ کسے کم وچ کسے رنگ نال مدد کیتی ہے اس ذکر دے صدقے انہوں دے مال رزق عزت اولاد وچ اضافہ فرما. بیمار مومنین نو صحت عطا فرما. آمین ضرور رکھی کرو. چند منہ خان دی آمین رکھیے. چند منہ سیر ہلے تھکے بھی ضرور بیٹھے ہو سو لیکن یاد رکھے اس شہر علیہ وستی علیہ احریت اسلام دا بھارواں تاجدار فرمین دے جڑے کوئی سڑے منن والا آزادار اس مقام تے تشریف گنوے جس جگہ تے میرے دادے حسین دا ذکر تھین دے میں وارث حجت خدا بقیت اللہ اس انتظار وچ ہونا کہ علی ولی اللہ پڑھن والا کچھ منگے تے میں بار وہاں عطا کرا. آمین سے ضرور رکھی کرو. اج کسی واسطے آکسو تو کوئی تھوڑے واسطے بھی آکسی. مالک اللہ بے روزگاراں کو اسی روزگار عطا فرما. قرضے داراں دے قرضے دور فرما. حاضرین مجلس نو چوڑن دا زوار بنا. زیارات مقدس دی حفاظت فرما. فلسطین دے مظلوم مسلمان دی غیبی مدد فرما. ہر عزادار ماتمی دے دل دی حکا صدائے سرے وارے سے حجت خدا بقیت اللہ دا ظہور جلد فرما. ساریاں دعائیں دی قبولیت واسطے مل کے اچھی آواز نال صلوات پڑھو. کوئی لمبی چوڑی گفتگو نہیں. میرے بھائی دا حکم ہی وعدہ وفا ہو گیا. چہرن دی زیارت ہو گئی. یہ میرا گھر ہے. میری اپنی برادری ہے. میرا اپنا خون ہے. اتھاں حاضری ضروری سمجھدا وعدہ وفا ہو جاوے. مدینہ دا شہر ترائے بندے نبی پاک دے پیچھے نماز دی نیت تے پے آندے. میں بغیر کسی انتظار دے مجلس پاک شروع کرنی. تھوڑی توجہ ہو جاوے تو اس دے بعد ذکر مسائل. کتاب دا نام ہے مدینہ المعجز. لکھن والے نا ہاشم بہرانی. اردو چ سیں زوار صاحب ترجمہ ہو گئی ہے. اس کتاب دا نام اردو چ لکھنے معجزات آل محمد. صاحب کتاب لکھ دین ترائے بندے مدینہ دے شہر وچ بھیجن نبی پاک دے خان دی پیچھے نماز دی نیت تے آندے پین. آندے بزرگو نماز دی نیت تے پین. زبان تے امیر المومنین دا شکوے. گلی دے موڑ دے وچ ایک یہودی دا گھر ہے. این یہودی کولوں زوار سے بے کتا ہے. اے میرے تھال میرے وکھر الان قدر نکی تیتا ملکی جواتی لفظ دی قدر کون کرسی. بھیجن میں ان کیوں نہ کھائیں دے کل کتا ہے. کتا ہے مگر نسلی ہے. زندگی اندراز ہوئے بھیجن. اے حد کسے دے گے محتاج نہ سارے بلے سے. کتے نہیں نہ دی زبان دی امیر المومنین دا سن شکوہ سنیں گلہ سنیں.
انہاں تے آ کے حملہ کیتے سی، زخمی کیتے سی، لولوہان کیتے سی، چاندے بکھر کوریے دی زبان نے چاکھا انہاں کو کتے پٹ گئے۔ تو سیر لیندے ہو، میں لفظ بدہ داسا سی، اے زخمی ہو کے گھر چلے گئے۔ دو جھڑیوں وقت بھیجن آندے نماز دی نیت پہ، زبان تے امیر المومنین دا شکوے، وقت کتے نے انہاں تے حملہ کیتے، زخمی کیتے، لولوہان کیتے۔ تو سن دوارے دھیان ذکر لے پاس ہوئے، میرے شیعہ سنی بھائیو زخمیوں کے وقت گھر چلے گئے انسے، فتری جڑیوں انہاں بھیجن روٹین چینج نہیں کیتی، اسے روٹین ہی زبان تے امیر المومنین دا شکوا، آندے نماز دی نیت پہ کتے نے چاچا جی نہ تے حملہ کیتے، زخمی کیتے، سپٹ کیتے، جڑا ہون تک نہیں بولا نا، وہ بندہ سر چاوے نوکر دے پاسے وے کہ ہگل یاد رکھیں، کوریا لیا لیا تے کو چپ تے نازے، میں کو نجف دے والی دی عطا تے نازے، بھیجن گنگئی بولے سن تھالا لیا، تو تا زبان رکھ دیں، اے اشارہ سمجھے ہک بے دا ہاتھ نہ پنے، آدھے نوں گھر نہ ویندے، ہون سے اللہ دی کلی رحمت کو لویندے ہیں، وانج کیا دیں آقا تھوڑے پیچھے ساکو نماز پڑھن دا ایہو اجر ملے جو گلیاں ساکو یہودی دے کتے پٹن۔ اے حت ذری علی نال مسوں سارے بولے سی، توجہ ہے نا سی سارے صاحباں دی، بس نبی پاک کو لین اشارہ سمجھے، ان آقا دے قدمہ تے ہاتھ رکھن، ہاتھ جوڑ کے دینا آقا تھوڑے پیچھے ساکو نماز پڑھن دا ایہو اجر ملے، اتری جا نہیں ہے اصل تھوڑے پیچھے نماز ہی نہیں پڑھ سکتے پہ، گلی یہودی دا گھر ہے اندھے کول کتے، وہ ساکو پٹ گندے، جڑا ساری زندگی ذاکر مولوی نال چوڑن دی فضیلت اچ نہیں بولا نہ بھائی جان، وہ بندہ تھوڑے مجمع سر چاوے نوکر دے پاسے وے کے کائنات میں قربان کراں سلیمان تیرے جملے تو، انہاں دی گل مکیے بھائی جان دی، میں جو سلیمان بیٹھا نہ سہی، اے ان زوار سے نبی پاک دے قدمہ تے ہاتھ رکھے سلیمان، سلیمان بھائی جان ہاتھ جوڑ کے چاچا جی دے آقا جل کے اون کتے کول نہ پوچھوں چا جڑا نمازیاں کو پٹیندا پیا ہے، جڑا چپ رہ گیا سہی او ساری زندگی چپ رہ جاسی، سارے بولے تو سا حق ادا کرے تے ہاتھ ذری علی نہ لمس ہوے، جل کے اس کتے کول پوچھدے ہیں جڑا نمازیاں کو پٹیندا پیا ہے۔ اگے بھیجا نبی پاک نال اصحاب نال ترے بیچارے زخمی، ایویں گلی دا موڑ نبی پاک موڑن لگے نو زخمی اگا ودے، ہاتھ جوڑ کے دے آقا اگا نہ ونجو، اے سامنے لگا رہے، نبی پاک فرمائے سلیمان وائیں دستک دے، سلیمان دستک دی، یہودی دے میں دروازہ کھولے، میں ڈٹھے تو میرے دروازے تے اللہ دی کلی رحمت ہے کھڑے، کلے نہیں ہے کھڑے خاندی بھائی جان، اپنے اصحاب کو نار علا کے آئے کھڑے، ان ہاتھ جوڑ کے دے، میں یہودی ضرور ہوں، تھوڑی عزت ہی جاننا مقام ہی جاننا، اگر میں یہودی نال تھوڑا کوئی کام آئی کہ نوکر کو بھیجو کہ صحاب کو بھیجو، میں کو بلا کے تھوڑے کول گھنا وینا، تساں تکلیف کیوں کیتی ہے، آمن دلال مسکرا کے پیا دن یہودی، آج میں محمد ٹور کے آیا بہت بڑا فیصلہ کرن آیا، جڑا بندہ حاضر بیٹھے تھوڑے مجمع نہ سہیں وہ بندہ زبان ضرور ہلے سی، ہاتھ جوڑ کے دے سہیں کیڑا فیصلہ، نبی پاک فرمائیں دے نیڑے ساتھ تیرے کول کوئی کتے ہی ہے، آدھے سے کیوں جھوٹ بول رہے، نبی پاک فرمائیں دے کتے کو بھاد نہیں سکتا، تیرا کتا میں محمد دے نمازیاں تے حملہ پیا کر دے، اتری جا نہیں ہے بیچارے زخمی ہوئے دن میرے پیچھے نماز نہیں پڑھ سکتے پہ، خاندین یہودی ہاتھ جوڑ کیا دے، میں یہودی ضرور ہاں اتنا جان دا ہر جنس دی زبان امام سمجھے یا نبی، میں کتے کو کھول کے گھننا نا، آپ چا پوچھو نمازیاں کو کیوں پٹیندا پیا ہے، یار بولے کرو یار بولائے یار، جے کو اللہ زبان عطا کیتی ہے سی، تھوڑے مجمع حق ادا کر رہی تھے سی، خالق باد رکھے گئے، تو جو ہے نا سی، یہودی گھر گئے کتا کھول کے نبی دے سامن گئے نے، نبی جڑے لفظان دی قدر کر جان دیو، میرے شیعہ سنی بھائیو نبی پاک فرما رہن کتے آتے کو شرم نہیں آن دی، تاہے میرے نمازیاں کو پٹ گئے دے، اللہ نے کتے کو بولن دی طاقت عطا کیتی ہے، اتھو گھن کے ان جتنے تک میں سفر کرنا ہے، میں تھوڑے مجمع تے وقت رکھ لے کے ویسا
جی کوری والے بلوچاں قدر نہ کیتی نے جو میرے خون ہی لفظ دی تو ملک چ وقت کوئی قدر نہیں کردا تھلا لے او تھوڑی داد تے دعا دی قسم خانو تساں حق ادا کر دیتے نبی پاک پہ فرمانے تے میرے نمازیاں کو پٹ گئے ملک جی نبی دی گل مکی ہے کیوں پٹی آئی اللہ نے کتے کو بولن دی طاقت عطا کیتی ہے کتا دے میں میں نہیں پٹا اے گناہ کر دین وہ بولے جہاں دلی چلی دی ولایت چلی دی محبت نہ سی سارے بولے سی نبی پاک فرمائے کیڑا گناہ کر دین تسے جان دے چلو میں کوریے دوجی تریجی دفعہ آیا لیکن تساں میرے مزاجن تو واقع میں نصری ذاکر ہاں میں فضائل کردا میں ربائیاں کدے نہیں پڑھیاں لیکن اج تساں جی میں بولے اتنا ضرور ہے جس استاد محترم دے میں شاگرد ہاں سی سجاد حسین سوکڑی صاحب دا جی میں انہاں ربائیاں ملک وچ پڑھیاں لکھیاں نہیں میں پڑھیاں لکھیاں کہے نہیں چلو تھوڑے مجمع دی اج بھائی جان داد تے دعا کو ویکھ کے نظر سے انہاں دے ہاتھ دی لکھیاں میں کڈو ربائیاں یاد آ گئے ہیں تھوڑے مجمع اج کوری بلوچاں دے وچ پڑھنا نہیں تھوڑے مجمع دے دلاں تے لکھنا چاہنا آندے سال تک این ڈیڑھ تک اے ربائیاں یاد نہ رہن تے وت نجا ونج کے علی دی چوکھڑ تے بھیجن خیرات پنی کیوں ہے چوڑن دی فضیلت دی فضیلت دی نبی پہ فرمائیں کیڑا گناہ کر دین اللہ نے وقت کتے کو بولن دی طاقت عطا کیتی ہے کتا بول کے دے سیں ایو گناہ کر دین جن دے بارے سوچنا نہیں چاہیدا اے اس دے بارے سوچ دے ہن گلہ کر کے حیدر صفدر دا ول مسجد تائیں پہنچ دے ہن کتا دے حیرانہ میں نہ کوڑیاں تو کر آپ انصاف رسول اللہ جڑے جم کے عزت دا کچھ نہیں لگ دے او بھی نجف دے شانو بھونک دے ہن اے ہتھ ذری علی نال مسو راضی تو بیٹھے ہو نا میں لکھ واری بسم اللہ جدوں کتے دی گل سنی نا نبی پاک فرمائیں ہاں بھائی بولو تو میرے داماد دا میرے بھرا علی وزیر دا شکوا کیتے اشارہ سمجھے یہ ایویں جو سر سٹن نہ خان جی نہ یہ سر چند نہ اکھیں بھلے نہ ہے بھلے نہ ترے دفعہ بھیجن نبی پاک پوچھے چاچا جی بزرگو نہ یہ بولے نہ ہی نہ بھیجن سر چائے جدا ترے دفعہ نبی پوچھے تے نہیں بولے نہ سہی وقت اللہ نے کتے کو زبان عطا کیتی ہے کتا بول کے دے میرے سامنے میرے خوف کولوں اے سر چاویں میرے پیو لگ دے نا جڑا چپ رہ گیا وہ ساری زندگی چپ رہ جاسی کوری والے والے میرے سامنے میرے خوف کولوں اے سر چاویں میرے پیو لگ دے کتا دے میں تو بچ کے نال خیریت دے اے گھر جاویں میرے پیو لگ دے کتا دے ہو نہیں سکدا کہی قیمت میں دعوے نال کھڑا آہدا میرے جیندے حسن دے بابے دا گلا کر جاویں میرے پیو لگ دے راضی تو بیٹھے ہونا صحیح سمجھ تھا گئی نہ صحیح عید رات کوفے دا قید خانہ مشکور دروغے زندانہ دے میں عید رات ہر کہیں کو کھانا دیتے میں کو دو قیدی بھول گئے شاید میں سمجھا نہیں سکیا جنازیاں تے منت نہیں ہوندی رونا تیرے واسطے نہیں ہے تے ماتم تیرے واسطے آدھے میں امتیاں کو کھانا دیتا ہے میں کو دو سید بھول گئے آدھے میں وارسانہ کو کھانا دیتا ہے میں کو دو بے وارے سید بھول گئے آدھے ساری رات کیونکہ بھائیاں دا حکم شہزادن دے جنازے آمنے تے کو بھی جنازے دی انتظار ہے میں وہ فضائل کر رہے ہیں بندے بیچ کئی پریشان میں بیٹھے ہیں یار اعلان تا ہی کیونکہ نہیں لان تو پہلے جنازے برآمد ہو ونجن کم از کم 6:30 بجے تو برآمدگی ہو جاوے 7:45 تھی ون ہلے اجن تک شہزادن دے جنازے برآمد نہیں تھے میرا ویر ذاکر دے واسی چ نہیں اے بانی دے واسی چ نہیں اگر مدینے والے سیدات وچوں کسے سید دے جنازے کو دیر ہو جاوے نا بانی تے ناراض نہ ہویا کر ذاکر تے ناراض نہ ہویا کر کیوں نہ ہویا کر کوئی ایسا گھر نہیں جے کو موت نہ روایا ہوئے خدا نہ کرے تساں ویکھیا ہو سی خان جی قائم بھین دا بھیرا مر جاوے نا دور چو بھین آونا ہوئے بھیرا دے جنازے تے بھین نوانے اندھیر ہو جاوے میں کئی دفعہ رٹھے چاچا جی تھوڑے آئے تے ماتم دی قسم جوانی مانے
لو غسل و کفن دے کے بھین دے انتظار اچ بھیرا دا جنازہ رکھ چھوڑے نے تے جنہاں دے جنازے میں دور شہزادن دے برآمد کراونے رومن والے انہاں دیاں بہناں لاہور چوامنے پردے دے اندر بہ کے اتنا آکھا اس نے ناراض نہ ہوئے تھوڑا سفر تھوڑا ساڈا بند ڈھیرا مرحبا مرحبا کیا روحانیت جوانی مانو کیا روحانیت سی مجلس اچ میں ویکھ رہا ہر جوان دی اک شامل ہو گئی ہے مسائے میری پینی خرے تے سارے شامل ہو وہ گریے دی صدا بلند ہو سی دو وین کر رہے ساں آدھے بھیجن میں عید علی رات گھر دے وچ خوشیاں چ مصروف رہی ہاں رات ڈھلی ہے میں آ کے اپنے بستر تے ستا آدھے میری اکھ لگی ہے یا اچانک میرے ویڑے چ ایک مستور دے رومن دی آواز آئی ہے جڑی رو کے دی مشکور ہر کہیں کو کھانا لیتے میرے یتیماں دا کیڑا جرم ہاں تھوڑی ہے نکلی اس علاقے والے آدھے میری اکھ کھلی ہے میں سجے ڈٹھے بابا جی ہتھ کھبے ڈٹھے میں کو نظر نہیں ہے میں ڈوئے سر تے رکھیا کہ کون ہے عزت علی پردہ دار بی بی جڑی بلیندی ہیں بلیندی ہیں نظر نہیں آندی آواز آندی ہے بندے خدا اکھاں بند کر میں عام مستور نہیں میں امت دی خالی ولی ہوئی محمد دی زخمی دھی بتولا بی بی ادی ہر کئی کو کھانا دیتے میرے مسلم دے یتیماں دا جرم کیڑا تڑپ کیے اپنی بیوی دے کول آ کے منڈا ہلا کے دے اٹھی جاگ میں کہ ظلم کر رہا میں کو نہیں پتا کہ میرے زندان اچ عباس دے بڑے جے کہہ دین میجن کھانا تیار کیتے اشارہ سمجھے ہک ہتھ اچ کھانا چیس دوجے ہتھ اچ پانی دے جام چیس پیرے نہ لائن کوئی نہیں امامہ کھل کے گالی چاہیا ہوئے لمبی منزل مصائب دی میرے بھراواں دی سال دی اثرت دے میں چاہنا کیونکہ مصائب دی مجلے تھوڑی زیادہ کر کے پڑھا اگلے سال او روسی جڑا ہو سی میرے شیعہ سنی بھائی اور ہوندہ آندے ترو کیا دا آندے شہزادہ شاللہ نیندر نہ آگئی ہوئی جڑا وڈے سید دے زندان دے دروازے تے آئے نا تے اچھے آواز نال کھڑا دے شہزادہ تینوں نیندر تے نہیں آگئی میں پڑھے تو سے چپ کر کے سنے وڈے سید رونے دویاں سر دے رکھ کے کھڑا دے مشکور آپ انصاف نال صاحب جنہ وڈے بیراواں دے چھوٹے بیرا پردیس وچ مر ونجے وڈے بیرا نیندرا کرے نے مشکورا دے تے کو کیویں پتہ دے جو تیرے چھوٹا بیرا مر گئے شہزاداں دے وکھرے وکھرے زندان ہیں اس ویلے وڈا سید رو کیا دے مشکور میں صبح دی نماز پڑھ کے بیرا کول پچھے ابراہیم طبیعت دا کی حال ہے ابراہیم رو کیا دے محمد بخار دا زور ہے آدھے مشکور جدہ زویر سر دی نماز پڑھ کے میں پوچھے نا ابراہیم طبیعت دا کے حالے رو گیا دے محمد اممہ دی مونج کھا گئی ہے مرحبا مرحبا نوکرہ چچا ماتا مین قبول بھائی جان بلا ہوئے اممہ دی مونج کھا گئی ہے میرے شیعہ سنی بھائیو توڑے حیت ماتم دی قسم میں آدھے مشکور میں ہون مغرب شاہ دی نماز جدہ پڑھی ہے ہی نا میں ساد مرے نا میں کو بھرا جواب نہیں دے دا تیری منت کردہ میرے زندان دا دروازہ کھول ایک واری میں اکھینا لے دا پردیسی یتیم دنیا دے کیمیں ٹور دے رہا تو دروازہ کھول تیری جنت دے زامن میں مسلم دے یتیم دروازہ کھولے نا گھری آلے آلے آ مشکورہ دے میں مر بنیا مسلم دے چھوٹے پتر دی حالت میں نہ بکھا بھائی جانا دے میں ڈٹھے تو مون دے پار مٹی تے ستا ہویا وڈا بھرا چھوٹے بھرا تے ہی میں جڑے جی میں بھرا بھرا دے میت تے جڑ دے ان چھوٹے بھرا دے سار جھولی جبا کیا دے ابراہیم میں کو پردیس ہی جگلا چھوڑی ہوئے دے تیریاں پار دادا میں کو امڑی ریتیا ہے تیریاں پار دادا میں کو بھیڑا ریتیا ہے کیوں شرما کے بیٹھے رون دے اتھالا لیا تیرے حیات ماتم دی قسمیں شہزادے اکھ نہیں کھولی مشکورہ دے میں چھوٹے سید دی نفس تے ہاتھ لے بخار دا زور ہی چھوٹی اولاد لیا ویک کہ دے شہزادار رو نہیں گھبرا نہیں تیرا بھیرا زندے بخار دا زور ہے اگر آنکھیں تیرے بھیرا دے علاج کی تے کسے طبیب حکیم نو لیا وہاں وڈا سید رو کیا دے میرے بھیرا دے علاج کسے طبیب حکیم کو لکوئے نہیں آدھے علاج میں رسے نا عمل توں چکر مشکور آدھے کیڑا علاج وڈا سید رو کیا دے رسا مشکور تیریاں کوئی دھیئے ہیں
جتنے بہنوں کے بھرا بیٹھے ہو، یہ پردے دے اندر میری ماواں تے بہنوں دے اسے دی مصائب دی ستر ہے، آدھے میریاں بھی دو ہیں سید رو کے آدھے اساں بھی دو روندیاں چھوڑ کے آئے ہیں، تیری زوجہ زندہ ہے آدھے زندہ ہے سید، آدھے گھر لگا جا دھیاں کو نعرہ لائیا، اپنی بیوی کو نعرہ لا، تیری دھیاں بھرا بھین بن کے بھرا سدن چا، میرا بھرا جاگ پوئے، تیری بیوی تیری زوجہ میرے بھرا کو پتر چ سدے، مت میرا بھرا جاگدا ہوئے، مشکور ابالے قدم چاہیے ہوئے سنگھ گھر در تر رہے، جن گھر دے دروازے تے ہے نا بھائی جان، آدھے میں مر ونیا تے گھر دے دروازے دی حالت نہ دیکھا، کیا نظر آدھے میں ڈٹھے تا میری بیوی دھیاں کو نعرہ لا کے چہرے دا ماتم کھڑی کر دیے، قریب آ کے دے حالت کہیں بنائیے، آدھیاں رو کے آدھیاں بابا جس ویلے دا تو گئے نا زندہ، ساڈے ویڑے چ کالے برکی والی بیبی ہے جڑی رو کے دے جاگو آ زندان لگیاں ونجو، وڈا جگائیں دے چھوٹا جاگدا نہیں، میں کو ممبر دی عزت دی قسم ہے زندگی دے رومن واسطے یہ اکو لفظ مصائب دا کافی ہو سی، جڑا مشکور دھیاں کو نار لا کے بھیجن زندان ہی چاہے نا، وڈا سید چھوٹے بھرا دا سر جھولی چ پا کے بھرا دا منہ چم کے بیٹھا دے، توں جو میرے نال پردیس اچ بولیا میں کہیں دیا منتا کیوں کر رہا، مرحبا مرحبا، رومن واسطے لفظ ہی ہوندے کیونکہ بھائی دا حکم ہے نا، تھوڑا مصائب زیادہ پڑھنا ہے اس وجہ تو زیادہ پڑھ رہے ہیں، میرے شیعہ سنی بھائیو اے اشارہ سمجھے، اے مسلم دا چھوٹا پتر مٹی تے ستا ہویا، اے مشکور دروغ زندان دیاں دو دھیاں مٹی تے بہ گئی ہیں، اے مشکور دی وڈی دھی نا مسلم دے چھوٹے پتر دا سجا پیر چاہے سجے پیر دی زخمی تلی تے بوسا دیتا ہے، بوسا دے کے بیٹھے دے جاگ بھیڑ ملنا ہی ہے، آنکھ نہیں کھلی بس چھوٹی ہے دیے تو ہٹ وائن تے کو جگہ من دی ڈانڈ نہیں آدھی، میں بھیڑ بڑھ کے جگہ دی پیر دی تلی تے بوسا دے کے دے جا گیا نا بہن عید کی نڑا ہی نہیں تھوڑی آئے نکلی اگوری آلے آلے آ شہزادے دی آنکھ نہیں کھلی مشکور دی زوجا دی ہٹ ونجو ہن میں ماں بن کے جگہ دیوں آیا ہی نہیں جڑا جنازیاں تے ہاتھ رکھ دائی ستر تے ہائے تے ماتم نہ کرے خاندی تھوڑے ہائے تے ماتم دی قسم میں کوری آلیا او کیڑا ماتمی ہے جڑا ہن ماتم نہ کر سین چھوٹے سیدہ سار جھولی جب آتے مشکور دی بیوی موں چم کیا دی اکھیں کھولے ہاں ماں ملن آئی ماں دا نام اکھاں باندھن ہاتھ بلند کر کے آدھے اما سار رل گئے ہیں اما بابے دے بعد اسا قیدا ودے نہیں بہنے آئے اما سارے چھڑا وڑا لگوئے دے مرحبا مرحبا نوکر سی لکھ بری آکھا ازادارو مشکورہ دے میری نوکری وین دیئے تے لگی ونجے عباس دی بھین دی بد دعا میں نہیں چاہ سکدا دوہاں شہزادہ مختلف بے روایات کئی میرا کسے نال اعتراض نہیں میرا ہی کو عقید ہے کئی لکھ دن سال قید رہن کئی لکھ دن ہیک رات قید رہن میں دبھا میں سال رہن یا ہیک رات رہن میں کو آپ انصاف نہ لتنا ڈسائے مجلس مکسی نہ ادھے منے گھنٹے بعد گھر ونجے چار پانچ سال دے پتروں ہونی چھوٹے بچے ہوئے پانچ منٹ کی تے انہوں کو علیہ دہی کمرے چھ باندھ چکرے باروں کنڈی چڑے ہوئے ڈاہا منٹا بعد دروازہ کھول کے بچان دی حالت دیکھے جدہ حالت تیرے تو برداشت نہ تھی وے نا وط لاہور دی ملکہ دو موں کر کے ایو کچھ لاہور دو موں کر کے آکھیں تیری جوڑی دے وڈے ارمان بھاویں ہیک رات یا ہیک سال اللہ جانے پیو دے قاتلان دے شہر کی میں گزاری نے مرحبا مرحبا مشکور بھائی جان قافلے دی کر دے رکھائی اوہ کوفہ اوہ کوفے دیا گلیاں میرے شیعہ سنی بھائیو تلاب دے کنارے تے ہیک درخت گھنا جی اندرختا شہزادے سنگ جعفر زمان لکھ دے نہیں درخت تے آ بیٹھے حارس دی بانی آئیے پانی بھرن تلاب چڑو چند تو سونے اکس ڈٹھے سا انجوے کیا دے ملکیں نبییں کہیں ماں دی جھولی برباد کی دیو دے شہزادے نہیں بولے میں نہیں جان دے مجھ میں کتنے سیدیں لیکن این لاوتے ہو جھاڑ سے سی جتا جتا سید بیٹھا ہو سی آدھے تھوڑی ذات کیا ہے وڈا سید روکیا دے جے کو ذات دے سیندے ہیں اوہ مرین دے تیری مرضی جان تجھے میں سن آدھے تو کو مدینے علی محمد دا واسطے مدینے علی محمد دے نام چھوٹا دے ہونڈ ساچا نانے دے نا چاہے سی سید روک کیا دے جائے محمد نا چاہی ناسا ہوں دی دے پتر ہے اسا غازی دے بڑھیں جائے مسلم دے یتیم ہے
آدھی آؤ بسم اللہ جن دی میں کنیزا نہ ہو مومنہ مائیے میری مالکہ مومنہ مائیے دوہاں شہزادہ کو نار رلائس گھارج گھن ہے یہ حارس دی جڑی بیوی ہے یوں مومنہ مائی ہے آدھی اب اے ہنی مسلم دے یتیم وڈے کو حسن سمیں چھوٹے کو حسین سمیں شہزادہ نے چوٹیاں دھوائیاں سے چولے اوے ان جڑے ماں تے بھیڑنا پوائے ہیں میں وین دے قریب آ گیا میں سارے لفظ چھوڑ دیتے رومن والے تیری محبت اتنا لمبا مسائے پڑھا کے بھیجن تھوڑا جی آواز ودے اتھے ہی وین چ کروں آزادارو ڈوہاں شہزادہ کو نہ بھیجن قیامت دا منظر جڑا ہن تک نہیں رو سکا ایک منزل اے اشارہ سمجھو ہی نا تیری اکھ ضرور وس پوسی شہزادہ دا کھانا تیار کیتے گجرے چ گھن آئیے اے آپ بیٹھیے مومنہ میں مٹی تے سی زور سے مٹی تے بیٹھی ہے نا اے وڈے سید کو سجے زانو تے بلیس چھوٹے سید کو کھبے زانو تے بلیس پہلا لکمہ تروڑے سے جتنے چھوٹی اولاد دے پیو بیٹھے کوشش کیتی سے نا میں چھوٹے سید کو کھواما اے ایمیں موہن دے نیڑے لکمہ گھن گئیے وڈے سید منظر رٹھے کوئی ویلہ جو یاد ہے نا وڈے سید کو دوویں ہاتھ سید سار تے رکھیا دے ہائے غریبی یہ جیوں غربت دائن کی دے تھل علی آج مومنہ مئی دے ہاتھی جو لکمہ ڈھائے بھیئے حگر مار کیا دیئے سیدہ غربت دائن کیوں کی دے سیدہ دے مدد بعد مہائی آد ریوائی آئی تھوڑی ہے نکلیئے سیدہ دے جڑا ودن دے ہوں دے آسے ہمیں ہمیں کھانے کھویں دیئے ہمیں بیار کرے دیئے کیڑا زدارے جڑا دے مجلسی جائیں غازی دے بھڑے جاندی شہادت دے رومن نہیں آنڈا چھولی بدا صدر تیرے حوالے کردائیں انج پر درانا تھالا لیا زوار سے بھائی جن تیری جانی دی قسم کھانے کھویں دو بستر بڑھیں رومن لیا جن دو بستر بڑھیں وڈا سید آدھ جوڑ گیا دے دو نہ بنا ایک بستر بنا آدھی شہزادہ ایک بستر کیوں بنا وہاں سید آدھے جن مدی نے وزدے آزے میرا پیرا ماں کل زمدہ ماتم کرنی میرے پاسے ویگے مکہ آئے ہیں میرا پیرا اماں کل سمدہ مکہ جمعات نکڑے ود میرا پیرا باپ کل سمدہ سید رو کیا دے جدہ باپ تو نکڑے آئے ہون سمید ہی میں آوا آزادی جگہ دی میں آ میرا چھوٹا بھیرا آئے آوا آزادی پردیس دا مولے میرے بھیرا کو کلیا نیدر نہیں آدھی بسم اللہ لگا فیصل بھائی کیا بنجو چلو تو سمی مقانی شامل ہو جاؤ چلو بھائی دا حکمی وادا وفا نوکرہ جوانی مانے حوصلے نال زندگی دا کوئی بندہ نہیں جیڑا زیادہ رجن تک نہیں رو سکیا ہک منزل بلند کر بھائی جان ہک بستر بنے اشارہ سمجھے وڈے بھیرا دی جولی چھوٹے دا سارے رونے رونے تھلا لیا شہزادہ کو نیندر آ گئی ہے میں بھی چھوٹی اولاد پیو اتنے چھوٹی اولاد رکھ دے ہو سہی میری گواہی دیوے جتنے بزرگ بیٹھے ہو میری تائید کر سو تو سنجان دے ہو تجربہ کر لوے میں کئی دفعہ کہ خانجی بھائی فیصل چھوٹا بچہ جیڑے حالی سمیں اسے حالی جوانی مانے جاگ دے سوار سے جنہ چھوٹا سید سندہ بابے کو یاد کر کے سندہ انہوں رات ڈھلیے چھوٹے سید کو بابا خواب اج ملے بابا خواب اج ملے ہاتھ ودا گیا دے بابا سر رول گیا آزادی بابا تیرے بعد ساکتا و تیری پھید ہے آزادی بابا ساتا پانچے و تیرے چھلے دے ہے سبحان اللہ کیا روحانیت سی مجلسی جی میرے بھائیاں دا خلوص ہے آخر تواری جو سال دی اثرات سارے شاملو منت ہے نہیں مسائب تارے دل دے درد دنا ہوئے لمبی منزل ہے مسائب دی میں چاندا میرے نال سفر کر سو ہر بندے دا ہاتھ ماتم کی دے بلند ہو جا سی خان جی قیامت دا منظر آ ڈھلیت رات لے حارس کمینا مسلم دے یتیمنوں گلیں دایا گھاری چے بیوی کھانا رکھے
آدھے جا میں کھانا نہیں کھانا، اتنے تک نہ کھاسا جتنے تک مسلم دے یتیماں نو گرفتار نہ کرسا۔ رو کے پیا دیا ظالما انہاں یتیماں دا کیڑا جرم ہے؟ آدھے زر دولت خان دی جاگیراں دا لالچ، رون والے جنگلاں پیاں نے یا چھوٹے سید ویناں دی آواز بلند ہوئی ہے؟ آدھے ساڈے خاری جرون دی آواز کہندی آدھی قیم سید بچاں دی ہوئی حقل مار کے گڑا دے، انج لگ دے جیوے کوئی یتیم پہ رون دے ہوئے۔ آدھے وارساں لے تے انج نہیں رون دے، انج لگ دے جیوے کوئی بے وارس پہ رون دے ہوئے۔ کیوں شرما کے بیٹھے رونے؟ خوریے بلوچاں لیا لیا ہو آئے نہیں جڑائیں صدر دے، خان جی آئے تے ماتم نہ کرے دروازے آلے پاسے ٹرے، آکری ڈالا نظر ہے چابیاں نہیں ملیاں جنا جوان نہ رومن خان جی۔ میں کو دنیا دا بھائی جن جوانی مانے سہارا مادمیوں پھرنا پوندے، اے عید ہر ماں دا پتر پردیسی جو واپس گھر والے ہے، تو سنڈی ٹوسی کہ ماں دا پتر پردیسی جو وے خدا نہ کرے پتر مر جاوے۔ جنا ہم سائیاں اور تانین مکان دے ون ماں رو رو گیا دیے ترے دینا تو میں نو کھانا چنگا نہیں لگدا، ماں خان دیا دیے میرا دل بڑا مجبورا میں نو نرک لے خواب دے، لایا قرآن میرے سر دے رکھا اے پتھر تالے دے نہیں ہے، لاہور دی ملکہ دے جگر دے پیا لگدا تالا تروڑے دروازہ کھولے، کر لے ماتم تیرے مذہبی جماعتم جیسے اندھارا کمرہ ہاتھ بتا مریندا، جیویں جیویں ہاتھ مریندا اے چھوٹے سیاد دے سر دے ہاتھ اے، جیویں جیویں ہاتھ جیندا اے رکیا دلال مٹی تو ٹھیندا اے، ای حرامی سجیا دنال چھوٹے سیاد کو تماچا مارے، تماچے دا لگنا وڈا سیاد روکیا دے، یتیم بھی ہے تے اسیر بھی ہے، مان رب دینا مسوالے جا کر رسول اللہ میں حاضر ہاں، میں دے پیر دے چھوڑنے والے اتنے روندے پیو ہاتھ رکھ دیو وا سارے سر دمادا، وڈا سید رو گیا دے میں کو ڈر دے ویلے۔ مرحبا مرحبا، رواون مقصد خان جی، مارن مقصد نہیں، میں چاہنا سارے شامل ہو ماتم وچ، دو دکھے وین کر کے ود جنازے منگاواں، روحان شہزاداں دے سراں تے ہاتھ رکھے، بالا خانے دی خان جی چاچا جی چھت لے آئے، میں امتی ذاکر خانہ میں ان پڑدراں نہ روحان بھراواں کو کرسیاں لا دتیاں، بولو کرسیاں ہیں، ہو سکتا ہے مت کوئی جوان بھائی جن اہل سنت بھائی مجلس جاجا جی آیا بیٹھا ہوئے آکھے میں نو سمجھ نہیں ہے، میرا اہل سنت بھیرا میں کو جنازہ دی قسم میں کرسیاں نین آتی ستو ہونا، ایک بیرا ایک پاس نال بیا بیرا بے پاس نال اینو ہاں کو رسی نال بات چھوڑے، ساری رات غازی دے بنے جے تھمبے دے نال گئے دو کے کھڑے رہے، آج دے ہوئی اجازت گوریے بلو جا لیا لیا جی میں روایت آج پڑھا جا دے ہو جوانوں ماتمیوں کرے سو ماتا روایت لاؤزین شیعہ جتنے کربلا دلے کے شام تک شمر حرامی حسین دی دھی کو تماچے مارے ہیں، اتنے ہی گرات جھارس گمینے غازی دے پھڑے جا کو مارے، اے تماچے مارے نا آخرا نمار سادے چھڑا وڑا لگا آوازا دیا نمار ساریا بھیڑا دوری نا۔ مرحبا سبحان جوانی مانے بھینا سیرے پاونی جیڑا زدار جد تک نہیں رونا بھیجن میں کو ممبر دی زدی قسم جدہ عید دی چڑھے، چلو دنیا دے وچ میں کو سہارا گھرنا پوندے، اے عید لڑی آج چوڑا زل ہائی دی رات آسی اے تہران دنی ہائی بھائی جان، آج دترائے دی پہلے عید دنی ہائی دا زل حجل دی، ہر بندہ صبح سویرے نوہ لباس باتے
عید نماز دے گئے، ہر بندہ اپنے بچوں کو نار رلا کے گھروں قربانی دے جانور کٹھے، لایا قرآن میرے سر تے رکھا، کوفے والا اپنے گھروں چ قربانی دے جانور کٹھے، حارث غمینے غازی دے بنے جاندے سر دے آدرا گیا دے، میری قربانی مسلم دی جوڑی ہے، ہاتھ جوڑ گیا کہ نہ دی لاواں دے ساری بہنا کوئی عید کرڑ دے، آواز دیا جی دریا ساری بہنا کوئی عید کرڑ، مرحبا سبحان اللہ سبحان اللہ، چلو تھوڑی محبت اتنا بڑھا گئی ہے، بھیجن لوہاں شہزادوں کو نعرہ لیس جنازے تیار رکھسو، میں آکساں دعوت لے آوے تسا میرے پاسے ویکھنے، تے کو انتظار جنازہ دی بھیڑا کٹھے رہی، لیکن بھائی فیصل جدا ایو جیاں روحانی تلا ماحول ہوئے، میں ایک منظر ہی بنے سم سارے شامل ہو کے ماتم ہی کر دو، دوہاں شہزادہ کو دریا دے کنارے تے لے آدے، جلدی کرو چولے لاؤ، سیدہ دے ظالمات مارنا سمری جنا سکند نماز پڑھن دے، میں انڈیا دے عالم دین تو خان جی ریو اے سنیے، اے واجب نماز نہیں، اے نوافل نماز نہیں، انڈیا دے عالم دین پہ پڑھ دین، کائنات جے پہلا موقع جتا مسلم دے یتیماں دوہاں ہک بے دے جین دے جنازہ پڑھے، چھوٹا بیرا مٹی دے ستے، وڈے بیرا چھوٹے دے جین دے جنازہ پڑھے، اللہ دار شلے جبریل تاج لایا دے اللہ، ایڈی عمرج کان ان جڑے ہک بے دے جنازے پہ پڑھ دے، ہی کالے برکی علی بی بی اے جند ہاتھ پاسے دے، آدھی شاباش میری لالان دی جڑی، او ماں صدقے وا جنازے کیسی گئے، مرحبا مرحبا، دوہاں شہزادہ جنازے ہک بیتے پڑھیں، جو سارے ٹور ونجن دے بعد متا کوئی سارے جنازے نہ، میں نہ کر سہی لکھ بار یا گاسلے نال تارے بچان دی زندگی دراز ہوئے، میں سجیں دکھنا اگلے وین میں پڑھ سکی، میں عزدار سن سن کیے، تلوار نے عام ہی جو کڑیے قریب ہے دے چولے لاؤ، اشارہ سمجھے بڑے زیادہ چولا لہائے، چھوٹا کائلے سجے دے دے کائلے کھپے، وڈا سیادہ دے سجے کھپے کیوں دے دے، پیرا دے گالی جبائی باقیہ دے آیاد گیا ماں، جدہ ٹر دے ویلے اما پیار کریں دی، رہیے نصیحان جو سکھ دی، سادے والا تو جدہ کھنگیاں دیں دی، رہیے چھوٹا سید رو گیا دے کئی وار پوا کے، ہایا چولا میں کھو کئی وار لہیں دی، رہیے رو گیا دی این پھٹن کھلی دے، نوکرہ مدرگا حسلے نال سے بے کے بابا، میں چاہنا سارے شامل ہو، جدہ چھوٹے سید مہین مکے، وڈے بھیرا خان دی چھوٹے کوہان نہ لے، وڈا سید رو کے کھڑا دے جے اے آدھائی، تالا چا جولا رہا دیکھ نہیں، سجنا دا سمان دریا تے کو سمجھنے نہیں، ماما مدد کھوندا بڑے بھرا دویں سنے، چھوٹا کہلے قاتل دے دے، کہلے بھرا دے دے بڑے سیادہ دے رو دے دے سائندہ کیوں نے، چھوٹا رو گیا دے کیویں نہ رو، اے جھنکا دے دے میں تو گانڈ نہیں کھل دی، میں دہا ویں دا اے لاندہ میں کو پوچھ دے ہی، حق بندہ خان جی تھیں جنازے منگا ماں، لیکن نہیں اتھا ایک منظر بناونا چاہنا، جتنے مسیب دے زوار بیٹھے ہو میری گواہی دے ہو، جتنے مسیب دے زوار ہو ہاتھ بلند کرو، چلو چند کافی سارے زوار ہیں جیڑے نہیں گئے آج جنازے اندر صدقہ، کوریا لیا لیا جھولی چاک کے دعا کر رہے ہیں، اللہ اتنے تک موت نہ دے بھی
جتنے تک اللہ تینو مسیر دا زوار نہ بناوے بھائی جان جتنے مسیر دے زوار بیٹھے ہو میری گواہی دسو انہاں دوہاں بچوں کو منبر تے بھیجو میں او منظر بنے نا جڑا اساں زوار مسیب وینے بھائی جان تسی انہاں کو منبر تے بھیجو بھائی جان او منظر ویکھ سو تھوڑا ہنے زیان پہنچ ویسی رومن والے میں کو منبر دی ذاتی قسم ہے جڑا اساں زوار بساں تو لاندے ہیں حرم وچ خان دی قدم رکھ دے ہیں سامنے ہی ایک تصویر بنی ہوئی ہے کیڑی تصویر بنی ہوئی ہے تو چھوٹے چھوٹے بال ہاتھ بدی کھڑے ہیں ہن جنازے لیا سہارے دے ہاتھی تلوار بڑا دے میں کمار چھوٹے پتراں دی جھاتے ہوئے ہیں ان تلوار بلند کی دیا چھوٹا دہداری ہے سارے سر بلند کی دیے چھوٹا دہداری ہے ای ظالم پار کی تے چھوٹے اکھاں تے ہاتھ دیتے ہیں مدینے دا مو کر کے آتے نیت مان کریں دی او ہاویں اماں سارے سامنے پے کے گھر دا میں دے ویری ابا سدے خوف کلوں وا اے شامت کو فادر دا تابوت ممبر دے کھولیا سو چھوٹا رو رو کے ودا دے نیت مان کریں دی او ہاویں اماں سارے سامنے پے کے گھر دا میرے ویری ابا سد خوف کلو ایش اتھائی رستہ دے سو جنا بابا اتھائی سامنے جنازے رکھ دیو اتھائی آرام نہ رکھو اے ظالم دے تماچیاں دے ڈرے ہوئے تھوڑا بلا ہوئے تو ساری شہزادہ دے جنازے چھر انہاں دے جنازے چاوانا لکھ آرام نہ رکھو چنا باب ہن جتنے کھڑوتے ہو سارے سر دا ماتم کرو ماں پتر دا وین سنے جیت ماں دی روح آئی ماں رو گیا دی نا ظالم جا مار ہائے میں صدقے تھیوا اتھا ماوا کریں دینا پیار ہائے میں صدقے تھیوا جتنے کھڑوتے ہو سارے سر دا پرسا دے ہو بی بی رو کے پھیا دیے ظالم دے ظلام نرالے ہاتھ ودے بن دینا میرے چوٹیاں والے میرے دی پیا انہاں دے ترٹ دے وین نوا بد سارے ماتاں کرو میری سین ایو جی منظر رٹھے کھانی ہے رکیا مٹی تے جھنیے بی بیاں کو لئین آدین غازی دی بھین کیا رٹھے بی بی رو کے بیا دیے موت مالک خون پھرا دا رو رو کے ودا من تے عہدا میں کو گھدی جلوی رونا نا آواز آدھی اکلے آیا سے او ماتم حسین حضرات ایک ضروری اعلان سنو کوریا امام بارگاہ دے وچ مسلم دے یتیماں دے جنازے تیار ہی نا جنہ کو عید دے دہاڑے دریا دے کنارے حارس کمینے بے دردی دے نال قتل کر چھوڑا انہاں دے جنازے چواون والا کوئی نا ماتم حسین چھوٹا سید رو کے آدھے نیت مان کرے نی او ہاں میں اماں سارے سیبان